جی سجنو، میر مل دا کھرول تے باب کاٹھیا، پہلی قسط تسی سن لئی اے، دوئی قسط واسطے میں حاضر ہاں۔ میر مل دے سمجھیا، میں ہن جھامرے نہیں بہہ سکدا۔ بھتریا جو خلاف ہو گیا، اس بھتریا جا کے دشمناں نال رل گیا، جا کے صلح کر لئی۔ اس سمجھیا، میں ہن جھامرے نہیں بہہ سکدا، بھتریا مینوں لیندا ہے۔ میر مل دا اتھوں چڑھیا ہے، پنڈی بھٹیاں دے آ گیا ہے۔ بھٹیاں نوں جا کے آکھیا اس، مینوں بہا لو۔ انہاں آکھیا، آ جا۔ میر سردار ایڈا اوڈ ہویا ہے، جس دیہاڑے میر مل دا اتھوں ٹریا ہے، 1000 ٹبر نال ٹر پیا اس سوں۔ دھی جوان ہے، پنڈی بھٹیاں آ گیا۔ پنڈی والے بھٹیاں جدوں دس پئی بھئی چھوہر جوان وی ہے تے سوہنی شکل صورت وچ وی ہے، انہاں قاصد گھلیا کہ ناتا سانوں چا دے۔ میر نوں سوانی اپنی سدیا ہے کہ لڑدے رہو، پر ساک بھتریے نوں دے چا۔ اس آکھیا، جس میتھوں وطن چھڑایا ہے، اوہدا ہن ناں لیو تے میں تیرا وی سر وڈھ چھڑنا ہے۔ ہلا، اس آکھیا، ٹھیک ہے، انجے سہی، جویں توں آہنا ہے، پر ویکھ لئیں۔ آئے بھٹیاں لاگی گھلیا ای، انہاں ساک منگیا ای، انہاں مڑ کو ولدا جواب دے، سوانی انہوں آکھیا۔ میر مل دا چپ کر کے چڑھ بیٹھا ہے۔ رجویا آ گیا ہے، رجوئے سیداں دے۔ سیداں نوں آکھیا اس کہ میں کدے بہنا ہے تے مینوں جگہ دیو۔ رجوئے آلیاں سیداں میر مل دے نوں رجوئے بہا چھڑیا ہے۔ آہ جیہڑا دروٹا کھرلاں دا ہے، ایہہ اس جگہ تے آ کے اس نوں بہا چھڑیو نے۔ انہاں نوں وی دس پے گئی کہ انہاں دی دھی ہے میر دی دولت بی بی، اوہ ہے بہوں سوہنی۔ آہندے ہن کہ رجوئے والے وی بندہ گھلیا، جا کے ساک منگیو نے کہ دھی دا ساک سانوں چا دے۔ سوانی مڑ سدیا انہوں۔ اس آکھیا، آہ گل ہے، ہن سیداں وی بندہ گھلیا ہے کہ ساک دے۔ میر بڑا پریشان ہویا کہ پنڈی بھٹیاں دے گیا تے انہاں وی ساک منگیا ہے، رجوئے گیا، انہاں وی ساک منگیا ہے۔ پنجابی دا اکھان ہے کہ پکیاں بیریں ملک وٹے مریندا رہندا ہے۔ پر اوہ راٹھ ہا راوی دا، اس آکھیا، جے ایہہ ساک میتھوں اوتھے بہہ کے منگدے تاں مڑ تاں منگ سکدے ہن، ہن ایتھے تاں مڑ رعیت کر کے ہی منگدے پئے نا۔ بڑا پریشان۔ سوانی انہوں آکھیا، ہن کسے پاسے لگ، جدے وی لگنا ہے، اگے توں بھتریے توں وی نہ کیتی، تے ہن بھٹیاں وی اگے منگے، ہن ایتھے سیداں وی منگ لئی، ہن کدے نوں جانا ہے بھلا، کا واہ ہے تے دس۔ او سوانی نے آکھیا کہ ہک بندے توں صلاح صرف میں پچھنی ہے، مینوں صلاح پچھ لین دے تے مڑ کسے پاسے لینے آں۔ سوانی پچھیوس، کیہڑے بندے توں؟ اس آکھیا، او مڑ تینوں میں آ کے دسیساں۔ اس سوچیا جے کہ سدھا ایہہ دساں نا تے اس مینوں جاون کوئی نہیں دینا، نالے آ جیہڑے نال میرا جان پورا ٹوری وداں، انہاں مینوں جاون کوئی نہیں دینا۔ اس چپ کر کے گھوڑی تے ماری پلاکی تے اللہ بیلی۔